صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے کے بعد صاحب صدر مجاہد ملک و ملت سرمایہ اہل سنت حضرت مولانا ماسٹر خضر حیات صاحب ہر مدد اللہ والی آپ دے حکم دی ہی تمیل تسن نیک لوکان دی زیارت واسطے حاضر ہویا میرے تو قبل فاضل جلیل عالم نبی حضرت مولانا علامہ محمد بشیر احمد ہرونی صاحب خوبصورت واز فرما چکے ہیں دیگر علماء سراخان قرہ حضرات حاضری دے چکے ہیں میں بھی چند کڑیاں واز کر کے اپنی قبر دا سامان جمع کرنا ہے اللہ تعالیٰ حق بیانی دی اور اس نے عمل پر ہون دی توفیق عطا فرمائے اس بستی دے لوکاں نے ڈیرہ ہرلا دے بزرگاں نوجواناں جو عقیدت محبت خلوص کاوش نل اس بزم دا انعقاد کیتا ہے اللہ کریم انہوں دنیا و آخرت میں چکدہ اجر عطا فرمائے قرآن کریم جو چند سارے کلمات میں ایک آیت مبارکہ دا حصہ تلاوت کیتا ہے اللہ فرماتا ہے کنتم خیر امت اخرجت للناس اللہ اندہ ایک امت خیر والی امت ہے اللہ تے بہترین امت ہے اخرجت للناس اللہ اندہ اسا چن کے ساریاں امتاں وچوں اس امت نو فضیلت عطا فرما دیتی ہے دو باتاں نے ایک بات ہوتا ہے تفصیلاً گفتگو کرا بڑا طویل موضوع چاہیے مائے کو والی اب تھوڑا دینا باقی ٹھیک کنتم خیر امت ای امت خیر والی امت ہے 1,40,000 کم و پیش انبیاء رسول پیغمبر تشریف لے آئے اللہ نے کسے نبی دی امت نو بہترین امت دا لقب عطا نہیں کیتا خیر والی امت دا لقب عطا نہیں کیتا مرج کیتی اللہ 1,40,000 کم و پیش انبیاء رسول پیغمبر تشریف لے آئے انہاں دی امتاں ہیاں یا اللہ پہلی امتاں ناپ تول دے اندر وعدہ گھٹا کر دیا سن گھٹ اے امت کی نہیں کر دی پہلیاں قومہ خیبتہ کر دیا سن گھٹ اے امت کی نہیں کر دی پہلیاں امتہ چگل خور سن گھٹ اے امت کی نہیں کر دی پہلیاں قومہ قتل و خارد فساد کر دیا سن گھٹ اے امت کی نہیں کر دی اللہ پہلیاں قومہ شراب پی دیا سن او دو شراب باضابطہ طور تے حرام نہیں سی آج قرآن پار کہہ رہی ہے اے بندہ مومن شراب حرام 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 اللہ کئی مسلمان پھر بھی شراب پیتی جا رہے ہیں اللہ تو پہلی امتہ نو ایک جی شان تے فضیلت تے مقام تے بلندیت تے درجات تے شانہ تے شوقتہ عطا نہیں کی دیا سادہ دے حساب و کتاب ہی نہیں ہویا سانو پہلے ایمان دی سند بھی عطا کی دیا بہترین امت دا لقب بھی عطا کیتا ہی یا اللہ کی وجہ کی ہے اللہ فرماندہ ہے سوال کرنے والے سن جی مولا اللہ دے نہ تے پہلے نبی مقصود سن نہ انہاں دی امتہ مقصود نے اے نبی بھی مقصود ہے اے دی امت بھی مقصود ہے میں امت دے گناہ وال ویکھا یا اپنے یار دے جرانے والے اللہ فرماندہ لوگو میں توڑے گناہ وال نہیں ویکھیا میں توڑیاں سیاکاری وال نہیں ویکھیا میں توڑیاں بدعمالیاں وال نہیں ویکھیا یا اللہ تو کی ویکھیا ہے فرمایا میں اپنے محبوب دے لباں وال ویکھیا ہے جڑے بندے نو منہ زبانی یاد ہے ذرا اونچی کہہ دے سبحان اللہ
اللہ دا میں اپنے محبوب دے لباں ول ویکھیا میرا محبوب پیدا ہویا امت دا ذکر نبی دا بچپن گزریا امت دا ذکر نبی دا شباب گزریا امت دا ذکر نبی اظہار نبوت دا اعلان کیتا امت دا ذکر نبی معراج تے چلے امت دا ذکر نبی سواری تے بیٹھے امت دا ذکر نبی سواری تے اترے امت دا ذکر نبی لام کھاندیاں بلندیاں تے جائے امت دا ذکر نبی اغوش رحمت چ ڈیرے لگائے امت دا ذکر نبی معراج تو واپس آئے امت دی خاطر نبی غاراں چ ڈیرے لگائے امت دی خاطر 2 راتاں تے 3 دن دا طویل سجدہ نبی فرمائے امت دی خاطر لمبے قیام کرے امت دی خاطر لمبے رکوع کرے امت دی خاطر لمبے سجود کرے امت دی خاطر رب عالم نے فرمایا محبوب ہر وقت امت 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 کردے رہندے ہو انہاں بھی امت دا غم نہ کریا کرو اساں تانوں نبیاں دا سردار بنایا ہے تے تہاڈی امت نو امتاں دا سردار بنا چھڈیا اے محبوب اساں تانوں نبیاں دا سردار بنایا ہے تے تہاڈی امت نو امتاں دا سردار بنا چھڈیا دوسری بات اخرجت للناس اللہ آندا ہے اساں چن کے ظاہر کیتا ہے چن کے یا اللہ کنہ جو چنیا فرمایا کل نبیاں دیاں امتاں وچوں اس امت نو چنیا ہے اس امت نو چنیا ہے اے جڑے بندے بولن نہیں نا ڈے اے بولو کدھر تسی بالکل چپ کر گئے تے بندے قبرستان بھی رکھ ہوندے اس واسطے بولتے رہو بولن والا بندہ زندہ رہندا ہے اچھی بولو سبحان اللہ اللہ دا چن کے اساں ظاہر یا اللہ تیرا قانون دے وے پہلے آدم علیہ السلام آئے پھر آپ دی قوم آئی نوح علیہ السلام آئے پھر آپ دی قوم آئی حضرت ابراہیم آئے پھر آپ دی قوم آئی حضرت اسماعیل آئے پھر آپ دی قوم آئی حضرت موسیٰ آئے پھر آپ دی قوم آئی حضرت عیسیٰ آئے پھر آپ دی قوم آئی یا اللہ ساڑھے نبی سارے نبیاں تو بعد میں چاہے نہیں تے ایک قوم بھی ساریاں قومہ تو بعد میں چاہیے یا اللہ ساڑھے نبی سارے نبیاں تو بعد میں چاہے نہیں اے امت بھی ساریاں امتاں تو بعد میں چاہیے یا اللہ ساڑھا ذکر پہلیاں امتاں وچ کس طرح ہو گیا پہلیاں قوماں وچ کیویں ہو گیا اللہ فرماندا ہے اے سوال کرنے والے سن جی مولا اللہ آندا ہے میں کتاب داؤد علیہ السلام تے نازل کرنا سا وچ ذکر اپنے حبیب تے حبیب دی امت دا بیان کرنا سا اللہ دا کتاب میں موسیٰ تے نازل کرنا سا ذکر اپنے حبیب تے حبیب دی امت دا کرنا سا کتاب عیسیٰ تے نازل کرنا سا ذکر اپنے حبیب تے حبیب دی امت دا بیان کرنا سا اللہ میں بھی تے نہیں عیسیٰ علیہ السلام ہاتھ چک چک کے دعا پہ کر دے اے مولا امت محمدیہ نو بڑیاں شانہ دینیاں نہیں اللہ دی بارگاہ عیسیٰ علیہ السلام نے عرض کی تھی مولا اس امت اندر بڑے متقی ہونگے بڑے پرہیزگار ہونگے بڑے ولی ہونگے بڑے کتب تے ابدال ہونگے اے مولا امت بڑیاں شانہ والی فرمایا ہاں عیسیٰ امت بڑیاں شانہ والی ہے 10 دنوں کی ہی چاہیدہ ہے اے مولا کدی کرم فرمائے نا میں عیسیٰ نو بھی پاک محمد دا غلام بنا دے میں نا نبی پیغمبر رسول دعا کر رہے ہیں یا اللہ منو بھی آخری نبی دا غلام بنا نبی دعا کر رہے ہیں اس تو پیچھے چلے جاؤ حضرت موسیٰ علیہ السلام نے کوہ طور کیا کہا یا اللہ امت بڑیاں شانہ والی ہے تو منو عطا کر فرمایا نہیں تو کلیم ہے او امت میرے حبیب دیئے ہے تے میرے محبوب نو امت بڑی حبیب ہونی ہے ادھو پیچھے چلے جاؤ سلیمان علیہ السلام سفر کر رہے سن تخت اتے بیٹھ کے آپ نے ایک مقام تے تخت نیچے اتاریا تخت نیچے آیا تے ویرانہ ہی ویرانے جو پیدل چلے 8 9 10 کلومیٹر دا سفر پیدل طے کیتا غلامہ نے کہا حضور تے پیدل کیوں چل رہے ہو ویرانہ ہے فرمایا تانوں ویرانہ پیا دسدا ہے مینوں محمد دا مدینہ پیا دسدا ہے
جدو آپ نے حضور دیا شانہ بیان کی دیا تو ایک مرید آندہ ہے میں تے تھو نہیں جانا کی پتہ زندگی وفا کر جے حضور آ جان نالے کلمہ پڑھاں گا تو نالے سونے محبوب دا دیدار کراں گا انہاں دی امت میں شامل ہو جاواں گا حضرات نبی انتظار کر دے رہے نبی اڈیک دے رہے نبیاں دے مرید انتظار کر دے رہے اڈیک دے رہے کائنات دی لوگوں ذرا توجہ دیا جائے سانو تے اڈیکنا بھی نہیں پیا رامچ کھلونا بھی نہیں پیا ہسے دنیا تے آئے تے نالی کن وچ خدا دی توحید نبی دی رسالت دی آواز آ گئی اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ کان وچ آواز آ گئی ساؤنڈ تھوڑا بہت اچھا ہے ایدی ڈبلنگ تھوڑی جی کٹا دیو مائک والیم جتھے آئے نو ہور پاہمیں تھوڑا جا کھولو وصل دے دے کٹا دے باقی بہت اچھا ہے حضرات توجہ دیا آجے کان وچ اذان دی آواز آئی میں بھی اذان سنی تسا بھی اذان سنی تسا بھی اذان سنی تو جدو اذان سنی روحاں نے بھی نال اذان سنی روح بولی بول کے پتا کی آندی ہے اے مولا تیرا شکر ہے تو منو کافران دے ویڑے چ نہیں کلیا منو مصطفیٰ دے عاشق دے وجود وچ ٹور چھڑیا ہے روح بولی دو مقام نے علماء میرا بہتر بیان کر دینے دو مقام نے جتر روح بول دی ایک روح نے جدو اذان سنی ودا بولی دوسرا مقام سنو ذرا مسجد نبی شریف حضور تشریف فرمانے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے صحابہ میرا اللہ فرما رہا ہے جدو ایمان والے دے کول میرا کلام پڑھیا جائے انہاں دے ایمانہ اضافہ ہو جاندے صحابہ پوچھا حضور کی میں حضور نے فرمایا اللہ فرماندا ہے جتھوں دا قرآن ہے اتھوں دی روح ہے جدو مومن قرآن پڑھ دینے روحاں بھی نال سن دیاں نے تو جدو روحاں قرآن سن دیاں نے پھر بول کے پتہ کیا دیاں نے اے مولا تیرا شکر ہے آج تیرے بندے میرے دیس دیاں گلہ پہ کر دینے اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء و مشایخ اہل سنت اے نعرہ لانا ہے تے ہاتھ ہونے تھے سینہ ہوئے تے پھر نعرہ بندہ ہے لبائک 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 یا رسول اللہ لبائک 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 یا رسول اللہ لبائک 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 نعرہ رسالہ آج نعرہ ختم نبوت حضرت تشریف لے آئے محفل و مزید چار چاند لگ گئے میں تو علماء دے خادمہ نوکران اللہ منو تو ہنو ہمیشہ علماء حق دیاں شفقت حاصل کرن دی توفیق عطا فرمائے حضرات توجہ دیا آج مرضے کر رہا روح اس مقام دے بولی جدو قرآن سنیا قرآن سن گئے میرے کریم نبی نے فرمایا جدو روح قرآن سن لیے بندہ مومن قرآن پڑھا روح سن دیا نے جدو روح قرآن سن دیا نے پھر بول کیا دیا نے اے مولا تیرا شکر ہے آج تیرے بندے میرے دیس دیاں کلہ پہ
کرتے نے تو میں عرض کر رہا صاحب جتھے روح دی طرف گل گئی سی کہ سانو تے اڈیکنا ہی نہیں پیا انتظار کرنا ہی نہیں پیا حضور دا دنیا تے آئے ہاں تے کان وچ نال ہی خدا دی توحید دی آواز بھی آ گئی تے مصطفیٰ دی رسالت دی آواز بھی آ گئی کنتم خیر امت اے امت خیر والی امت ہے اللہ امت بہترین امت ہے اخرجت للناس اللہ اندہ سا چون کے ساری امتوں میں چون کے اس امت نو اسا فضیلت عطا فرمائیے انو چون لے ایسا حضرات توجہ ہوئے ایک اللہ دا قرآن سنو ذرا سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے عالی شان مسجد نبی شریف میری سرکار خطاب کر رہے ہیں صحابہ دا جمع غفیر ہے کائنات علیہ آج تقریر کرن والا میں سنن والے تسی تقریر کرن والے حضرت قبلہ سماعت کرن والے تسی حضرات صدارتی خطبہ دین والے علامہ خضر حیات ہر سماعت کرن والے تسی اللہ اس محفل نو قبول فرمائے او محفل کتنی سونی ہوئے گی جیدے وچ خطاب کرن والا آمینہ دا لال ہوئے گا تے سنن والا ابو بکر تے علی تے کالے رنگ دا بلال ہوئے گا حضور با خطاب کر رہے ہیں تو میری سرکار نے فرمایا اے میرے صحابہ جڑے تو آنے تو بعد میرے غلام کلمہ پڑھن گئی غلامی اختیار کرن گے تو آنے تو بعد او منو بڑی عزیز تے بڑے محبوب ہون گے جنہ منو ویکھیا بھی نہیں ہونا میرا کلمہ پڑھن گے او منو بڑی عزیز بڑے محبوب ہون گے صحابہ نے سرکار دا خطاب سنیا باہر نکلے تے چمگویاں شروع ہو گئی ہیں حضرات گرامی ایک دوجہ نو کہن لگ گئی اوے یارو اج نبی کریم نے کیسا خطاب فرمایا ہے حضور نے فرمایا ہے جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز بڑے محبوب ہون گے حالانکہ انہاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا حسن و جمال بھی نہیں دیکھیا ہونا انہاں حضور دا ظاہری کردار بھی نہیں دیکھیا ہونا اساں تے نبی کریم دے ہتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی صحابہ ایک دوجے نو کہہ رہے نے اساں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہتھاں وچ ہاتھ دے کے بیعت کیتی حضور دے پیچھے نمازاں پڑھیاں حضور نال غزوات وچ گئے کئی ساڈے مسلمان پرا شہید ہو گئے کئی غازی بن کے واپس آ گئے اساں حضور دی مہر نبوت ویکھی کئیاں نے بوسے دتے کئیاں دیدار کیتا اساں انگلی دے اشارے نال چاند دے دو ٹکڑے ویکھے نے اوہ یارو اساں مصطفیٰ دے انگلی دے اشارے نال سورج پلٹدا ویکھیا ہے حضور نے فرمایا جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز بڑے محبوب ہون گے ایک صحابی حضور دی بارگاہ آنسو بہاندا ہویا حاضر ہو گیا اے سونیا او کیویں عزیز ہو گئے جنہ تھوڑا حسن و جمال بھی نہیں دیکھیا ہونا ظاہری کردار بھی نہیں دیکھیا ہونا میرے نبی نے فرمایا اے صحابہ تو آڈے بھی جو کسے کلمہ پڑھی ہے میرا حسن بے کے کسے کلمہ پڑھی ہے میرا کردار بے کے کسے کلمہ پڑھی ہے میرا جمال بے کے کسے کلمہ پڑھی ہے میرے معجزات بے کے کسے کلمہ پڑھی ہے انگلی دے اشارے نال چاند دے دو ٹکرے بے کے کسے کلمہ پڑھی ہے سورج دا پلٹ دا بے کے اے صحابہ کسے نے کلمہ پڑھیا ہے میرے کولو اللہ دا قرآن سن کے اے صحابہ میں یوں مانو عزیز کیوں نہ کھاں جنہ منو ویکھیا بھی نہیں ہونا بین ویکھیا نالے
نالے اپنیاں جانا میں محمد تو او قیامت تک قربان کر دے رہن گے یا غوثیہ زندہ زندہ حضور فرماندے نے انہوں نے عزیز کیوں نہ آکھاں او خوش نصیبو جنہ میں نو ویکھیا بھی نہیں ہونا تے بن ویکھیا میرے کلمے پڑھن گے تسی دسو ہاں علم دین نے حضور نو ویکھیا سی جان دیتی ہے کہ نہیں غازی عبدالقیوم نے حضور نو تکیا سی جان دیتی ہے کہ نہیں ممتاز قادری کو مدینے حضور دے کور رہندا سی نہیں رہندا ایتھے سی پر جلویاں وچ خواباں دے عالم وچ جلوہ دیدار ایک دفعہ ویکھیا پھر جان دا نظرانہ مصطفیٰ دی سنت حضور نے فرمایا بن ویکھیا جڑے میرے کلمے پڑھن گے تے نالے اپنی جاننا میں محمد تو قربان کر دین گے شاعر نے بڑے کمال دی عکاسی کر کے خوب آکھیا ہے کمال دی ترجمانی کر کے آکھیا ہے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت تو ایسی ہو ہمیں اپنا وہ کہتے ہیں محبت تواڈے کول موبائل تے سارے کول ہی ہونے نے جنہاں کول موبائل جنہاں رکھے نے ہاتھ کھلے کرو ماشاءاللہ تھوڑا جو اور اونچا کرو میں ویکھ لواں ذرا اے موبائل تے جدوں گل کردے ہو منہ بند کر کے کردے ہو آپ ہی ہو جاندی ہے یا بول کے کردے ہو بول کے تے ایتھے بھی بولو آنکھوں پھر زور لا کے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت زور بھی لانا تھوڑا جیا اچھا کہہ لو ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ایسی ہو ہمیں رکھتے ہیں نظروں میں ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ایسی 1,24,000 کم و پیش انبیاء رسول پیغمبر تشریف لے آئے انہاں نبیاں نے آ کے اللہ دی توحید دا خوب ڈنکا بجایا اللہ دی حمداں صفتاں سناواں شاناں کبریائیاں الوہیت مالکیت روز جزا دے تذکرے سنا کے لوکاں نو صراط مستقیم دا متلاشی بنان دی کوشش بھرپور کیتی نبی قوم نو جمع کرے اج جویں اے ڈیرہ حرل والیاں تانوں تے مینوں جمع کر لیا تے اسی ذکر مصطفیٰ وچ مگن ہو گئے اللہ اس محفل کو قبول فرمائے نبی پیغمبر اپنی قوم نو جمع کرے قوم ساری جمع ہو جائے نبی اچھے سارے ٹلے دے کھلو جائے قوم تھلے کھلوتی نبی خطاب کر رہے ہیں خطاب وچ نبی اللہ دیاں حمداں بیان کر رہے ہیں اللہ دیاں شاناں بیان کر رہے ہیں قوم جڑی ہے نبی وال کنڈ کر کے کھلو گئی نبی وال کنڈ کر گئی قوم کھلو گئی نبی پریشان نبی خطاب کر رہی ہے ادھی قوم کھلوتی رہ گئی ادھی گھرانو چلی گئی اوے لوگوں
نبی خطاب کرے قوم اپنی گلاں کرن لگ پے آپس وچ محو گفتگو ہو جائے نبی قوم دی پوزیشن لے کے بیزاری دا اظہار کرے تے نبی ہاتھ چکے بد دعا کر دے اے مولا اے قوم آنکھیں نہیں لگ دی انہاں تے عذاب نازل کر دے اللہ قوم جڑی ہے تیری توحید تے ایمان نہیں لے آ رہی میری نبوت دا اقرار نہیں کر رہی میں تیریاں صفتاں بیان کر رہا سناواں تے شاناں تے کبریائیاں الوہیت مالکیت تے تذکرے کر رہا قوم آنکھیں نہیں لگ دی اے مولا انہاں تے عذاب نازل کر دے نبی پر دعا کرے عذاب دا نزول ہو جائے کسے نبی دے دور دے اندر حضرات طوفان آ گیا کسے نبی دے دور دے اندر اوے لوگوں مچھر دا عذاب آ گیا کسے نبی دے دور دے اندر خارش بھنسیاں پھوڑیاں دا عذاب نازل ہویا پر جدو واری آئی میرے تے تیرے نبی دی حسنین دے نانا جان دی حضرات میرے نبی نے مکہ دیاں گلیاں چ سنایا لا الہ الا اللہ مکہ دے بازاراں چ سنایا لا الہ الا اللہ کفار دے ایواناں چ سنایا لا الہ الا اللہ پہاڑاں تے چڑھ چڑھ سنایا لا الہ الا اللہ حضرات کفار دیاں وادیاں چ سنایا لا الہ الا اللہ لوکاں نے میرے نبی نو تھکے مارے پورا بلا کیا نہ زیبا کلمات کسے میرے نبی نے اگو بدعا نہیں کی تھی اوہ لوگوں سن رہا میرے نبی نے جدونی ہاتھ چکے نے ہدایت دیا دعا میں فرمایا ہدایت دی چند سارے غلام بیٹھے نے سرکار دے حضور نے فرمایا صحابہ میں چاہنا کہ طائف دی وادی والیاں اللہ دیاں تعریفاں سناواں کناں نو طائف دی سرکار کو غلاماں نے سن لی گل صحابہ کو خبر نکل دی طائف دے کافراں تک جا پہنچی وہ بڑے کٹر قسم دے کافر سن تواڈے علاقے دا تے مینوں نہیں پتا میں تے ایتھے رہندا نہیں تانوں پتہ ہونا ایتھے کوئی کٹر ہے کہ نہیں ہے اوتھے طائف دی وادی وچ بڑے کٹر قسم دے کافر سن اوتھے بڑے کٹر قسم دے کافر سن کتھے طائف دی وادی وچ تے مکے وچ بھی بڑے کٹر قسم دے کافر ہیں سن ولید بن مغیرہ ورگے عتبہ شیبہ ابو جہل ورگے بڑے بڑے کٹر قسم دے کافر میرے نبی دی نے بڑیاں گستاخیاں کیتیاں بے ادبیاں کیتیاں بلکہ ایک دن چلو طائف دی وادی دی گل بعد چ کرنا ولید بن مغیرہ ایک دن بکواس کی حضور پریشان ہو گئے آج دے معاشرے دی گل کراں تے دھی پریشان ہوئے تے ماں پوچھدی ہے پتر پریشان ہوئے تے پیو پوچھدا ہے مرید پریشان ہوئے تے پیر پوچھدا ہے نقیب نعت خواں پریشان ہوئے تے خطیب پوچھدا ہے غلام پریشان ہوئے تے آقا پوچھدا ہے محمد پریشان ہوئے تے خدا پوچھدا ہے صلی اللہ علیہ وسلم اللہ فرمایا سونیا کیوں پریشان ہے اے مولا ولید بن مغیرہ نے عجیب جملے بولے اللہ فرمایا سونیا پریشان نہ ہو اتن بعد ذالک الزنین یہ تے آئی رامی یہ اپنے پیو دا تخم ہی نہیں انہیں تیری گستاخی کیتی ہے یہ اپنے پیو دا ہی نہیں یہ اپنے پیو دا ہی نہیں جڑا حضور دی گستاخی کرے وہ اپنے پیو دا نہیں حضرات توجہ دیا آج بڑی قابل غور ولید بن مغیرہ کر گیا انہیں جا کے اپنی ماں نو آکھیا اے ماں دس میرا ابا کون ہے
انہیں کہا دوا کتا بلا دلہ نہ ہوئے تھے ماما نہ انج دیاں گلاں نہیں نہ کری دیاں پتر ہے تے پتر ہی رہ ایک گلاں نہیں کری دیاں دفع انہیں پھر آکھیا ماں دس میرا پیو کون ہے انہاں بولی اندر گیا تلوار لے آندی نیام جو باہر کٹ کے ماں نو سین میں چلٹا گئے اتے بیٹھ آندا ہے ماں دس میرا ابا کہاں ہے انہیں آکھیا جڑے پتر نگیاں تلواراں لے کے ماما دیاں چھاتیاں تے بہ جان او حلالی نہیں ہو سکتے اٹھیا ماں دی کہن لگی او فلاں چرواہا جڑا نا او دا تو نطف ہے تیرا پیو تے اس قابل ہی نہیں سی او فلاں چرواہا تیرا او دا نطف ہے اٹھ کے تلوار نیام جو بند کر لئی تے بند کر کے پتہ کی آندے آج تک میں محمد موہو جنیاں گلہ سنیاں نے حق تے سچ سنیا نے حضرات اچھی ساری بول کے آندا ہے جدنا تو نکاح کیتا ہے جے او میرا پیو نہیں تے تمہیں میری ماں نہیں اگلا جملہ میرا ضائع نہ کری آجے سیال کوٹ تو لے کے ایتوں تک دا سفر بھی ضائع نہ کری آجے جملے نو حکمت نال سمجھی آجے حضرات بڑی قابل غور توجہ دیا آجے اٹھیا تلوار نیام چ بند کر لئی تے بند کر کے آندا ہے جے اے میرا پیو نہیں تو تمہیں میری ماں نہیں اگو پتہ او دی ماں کی آندی ہے میرے جملے تے توجہ دیا جے بڑا قیمتی جملے آندہ تو میری ماں نہیں اگو بول کی او دی ماں کہیں دی ہے واقعی حرامیاں والا کام کیتا ہی لوگ آندے سن حرامیاں قدیوی ماں مانو نہیں منیا حرامیاں قدیوی ماں مانو نہیں منیا حرامیاں قدیوی ماں مانو نہیں منیا اور تسی سمجھے ہی نہیں گل بڑی دور اپنی ہے میں بڑی دور اپنی کھلوتا تسی ایتھے ہی بیٹھے ہو حضرات توجہ دیا جائے او دی ماں کہیں دی ہے لوگ آتے کدی حرامیاں بھی مامانو منیائے نانا حرامی مامانو نہیں من لے انہیں کہا ماں میں نہیں رہنا تیرے کو انہیں کہا گالا سننا پیو تے چل تیرا یہ نہیں ہو رہے تے ماں تے تیری میں ہی نا ماں تے نہیں بدلی میں ہی تیری جنم دیتا ہے میں ہی تیری ماما کچھ حیا کر میرا ہور پتر کوئی نہیں تے تیرا پیو بھی اس قابل کوئی نہیں اے حرامیاں نہ جا انہیں کہا نہیں میں تیرے کار ہونا ہی میں تیرے نڑے لگنا ہی نہیں ولید بن مغیرہ دی گل پہ کرنا گل نو سمجھو ذرا انہیں کہا نہیں میں تیرے ماں ہی نہیں مانتا میں تیرے کار ہونا ہی نہیں انہیں آکیا حرامیاں نہ جا ماں تے تیری میں ہی ہاں انہیں آکیا نہیں میں تینوں ماں ہی نہیں مندا انہیں آکیا دفع ہو اج لوکاں دیاں گلاں تے مور لا چھڈیا لوکاں دی گل تے مور لا چھڈیا حرامیاں گل سچی کر دتی واللہ کدی حرامیاں بھی کدی حرامیاں بھی ماما نو منیا ہے آج جڑے ماں باپ دا ادب کر رہے نے او دی حلالی نے جڑے نبی دیاں بیویاں نو اپنیاں ماں پہ من دے نے او دی حلالی نے النبی جو اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم نبی مومنہ دیاں جانہ دے قریب ہے جڑیاں دیاں بیویاں نے مسلمانہ دیاں ماں نے نعرہ تکبیر نعرہ رسالت
رب دے قرآن نے فیصلہ کر دیتا ہے ولید بن مغیرہ انہیں گستاخی کی تھی رب آکھیا جڑا نبی دا گستاخ ہے او حلالی اچھی بولو جڑا نبی دا گستاخ ہے او حلالی آسان ایسے واسطے 20 فروری نو باہر نکلنا ہے تاکہ حرامیاں نو دسیے کہ اے فرانس دے کتیاں دی تھے جگہ نہیں اے ملک مصطفیٰ دے عاشقاں دا ہے حضرات توجہ دیا آج بڑی مہربانی میں عرضے کر رہا سا میری سرکار دے بڑے بڑے دشمن سارے مکے جو دشمن طائف دی وادی والے بھی دشمن حضور دے کولوں خبر صحابہ سنی تو طائف دی وادی چلی گئی اتھے کافرہ نے کٹ کر لیا ان گل بڑی توجہ والی سارے کافر کٹھے ہو گئے انہاں کیا کچھ کر لو مسلمانہ دا نبی آ رہی ہے ایک اور سردار کافر اٹھیا انہیں کیا میں سنیا ہے او بڑا سونا ہے جڑا نو دیکھ لیں دے پھر او دائی ہو جاتا ہے ایک دفعہ سارے اینڈ تک بیٹھے بندے اچھی آنکھوں والا سبحان اللہ ادھے بندیاں نے زور لایا ہے ادھیاں نے منہ چاکھے ہے نہیں منہ چ نہیں کہنا اچھی ساری ساریاں کہنا ٹل مار کے اچھی ساری سبحان اللہ اینج سارے بولو بڑا لطف آ رہے ہیں حضرات گرامی ذرا توجہ دیا آجے ایک اور کافر بولیا انہیں آکیا انج کرو جنگلہ چ جاؤ کنڈے لے آؤ تو جیدو مسلمانہ دا نبی آئے اسی گلیاں چ کنڈے کھلا رہا گئی انہوں کنڈیاں دی چوبن ہوئے گی سانو ٹکنا نہیں پینا روکنا نہیں پینا کنڈیاں دی چوبن ہوئے گی آپ ہی واپس ٹر جائے گا ایک اور کافر کو بول کے جواب دے کیا میں اوہ سنو میں سنیا وہ کنڈیاں تے بھی چل کے آ جاتا ہے انہوں نے کہا جی کرو پتھر لے وہ پھر نال چھوٹے چھوٹے کنڈے بھی کھلا رہا گے تو پتھر بھی لے مسلمانوں توجہ دیا جرا وہ کافران کیا پتھر لے وہ انہوں نے کہا پتھر کی کرنے نہیں انہوں نے کہا بچیانوں تے عورتوں چھتاں دے چڑھا دیو مسلمانوں دا نبی آئے گلیاں چے کنڈے کھدرے ہونگے چے کنڈیاں تے چل کے آ بھی گیا نا انہیں اپنے الہ دیا طریفہ کی دیا اتوں دی پتھر بارا آج منو تے تینوں دین بڑا سستا لگا ہے پاکستان دی 15% آبادی قرآن تے فرمان نو سمجھن تو قاصر ہے تاریخ تے ترجیح دے کے تاریخ نو منی بیٹھی ہے تاریخ تے میرے پیران دے تھلے بھی رکھو موکوں دی لنگ جانگا لیکن قرآن لے آؤ میں سینے نال بھی لاؤں گا محمد دا فرمان لے آؤ میں دل میں بھی پاؤں گا اسا تاریخ دے مگر نہیں جانا اسا یا قرآن دے مگر جانا ہے یا پاک محمد دے فرمان دے مگر جانا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات میری سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں دے دیوانیوں دے مستانیوں ہر بلادری دی دعوت جمع ہون والے ہو علماء کرام دے قدمہ چبین آلے ہو سنو ذرا ایک اور کافرانہ سردار بولیا انہیں آکیا میں سنیا ہے او دروازے کھڑکا کی آمد ہے او وعدہ اللہ شریک ہے او دی عبادت کرو او اپنے رب دی طرف توجہ دلاند ہے انہاں کیا ہے کہ جوان دروازے تے کھڑا کر دیو جدو مسلمانہ دا نبی کسی دا دروازہ کھڑکٹائے اگو جوان دروازہ کھول دیائی نبی نو دھکا مارے حضرات کے تین گلوں نہ پاس کر لیاں کنڈے لے آؤ پتھر لے آؤ جوان کھڑا کر دیو حضرات خبر میرے نبی تک بھی چلی گئی حضرات وقت آ گیا حضور تشریف لیا ہے تو جدو طائف دی بادی دے قریب آئے اگے میں کیا کلیاں دے اندر کنڈے کھل رہی ہوئے نے میرے نبی نے تک لیا لیکن حضور واپس نہیں گئی اوہ لوگوں
मैनू ते तुहानू दीन बड़ा सस्ता लभा है। जरा दीन दी आप यारी वेखो मेरे नबी ने किस तरह की है। दीन नू परवान किंज चढ़ाया, दीन नू इन्हां मनाज़िल विच तय किंज कराया। ओह लोगों मेरा नबी उन्हां कंडियां ते चलन लग पे। मेरे नबी दे कदमे मुबारक जिदे चुबन होई हजूर ने उच्ची सारी आखिया ला इलाहा इल्लल्लाह। दूसरे कदम च कंडा लगा हजूर फिर आखिया ला इलाहा इल्लल्लाह। हजूर चलते जा रहे ने कंडियां दी चुबन होई जा रही है। सरकार इल्लल्लाह दी ज़रबा ला रहे ने। उतो पत्थरां दी बारिश शुरू हो गई। कदी ताई जानब दा पत्थर कदी पाई जानब। हजूर इल्लल्लाह दी ज़रबा ला रहे ने। दरवाजा खटखटाया। ओए लोगों बुतां दी पूजा ना करो, ओदी इबादत करो जेड़ा वहदहू ला शरीक है, जेड़ा अव्वल भी है आखिर भी है ज़ाहिर भी है बातिन भी है, जिदी शान है इन्नका अला कुल्ले शहीन कदीर। काफरां दे जवानां ने दरवाजे जिदों मेरे नबी ने तबलीग फरमाई उन्हां दरवाजे खोले, खोल के मेरे नबी नूं धक्के मारे। है कोई अज जड़ा धक्के खा के दीन बयान करे? कोई अज जेड़ा कंडियां दी चुबन लै गए तो फिर भी रब दियां हमदा बयान करदा रहे? है कोई अज पत्थरां दी बारिश दे विच इल्लल्लाह दियां ज़रबा लांदा रहे? ओह लोगों मेरे नबी ताइफ दी वादी दे दरमियान आ गए। पत्थरां दी बारिश हो रही है। दाएं बाएं फ्रंट बैक तो पत्थर पे लग देने। मेरे नबी ने यदुल्लाह दे गोरे गोरे इंज हाथ चुक लेने। हजूर ने अल्लाह दी बारगाह अर्ज की थी ए मौला पत्थर मारन वालियां नूं हदायत अता फरमा दे। वो पत्थर मारने वाला को देते हैं दुआए छल कहीं लाओ मिसाल ऐसी शराफत हो तो ऐसी हो कहीं लाओ कहीं लाओ मिसाल ऐसी शराफत हो तो ऐसी। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए हैदरी। मोहब्बतों के यूं सरकार ने दरिया बहाए, दिल उनका भी छीना जो सर लेने आए। यूं बंदा नवाजी की जोहर दिखाए, खुद खाए जो और जवाहर लुटाए। खुशी अपनी गैरों के गम में भुला दी, अरे दिया दर्द जिसने उसे भी दुआ दी। नाराए रिसालत। मेरे को एक मस्जिद मौली साहब आए, मैनू आ कहते चिश्ती साहब मैं अजकल ना फारग हाँ, मैनू किसी मस्जिद लवा दो, मैं इमामत खिताबत करना। मैं कहा अच्छा ठीक है। एक पिंड च जगह ऐसी लगवा दिता। 3 साल उन्होंने तबलीग की थी। को फौतगी हो गई, छुट्टी लैके गए, कोई 2-3 दिन की, 5-6 दिन लग गए। ओ वापस आए तो मस्जिद की कमेटी ने शाम के टाइम जवाब दे दिया। उन्होंने कहा तुम 2-3 दिन की छुट्टी लैके गए, 5-6 दिन लाए, छुट्टी करो, असी बंदा होर रखना है। वो शाम के टाइम से गल हुई, शाम के टाइम मौलवी साहब ने आख्या मेहरबानी करो, फौतगी हुई सी ते तुसी मैनू इन्नी को गल पिछे मस्जिद कट्टन रहे हो। वो कमेटी का एक बंदा
بڑے عجیب انداز میں انہیں عجیب جے جملے بولے جڑے مولوی صاحب بڑے گھراں گزرے ہون لگ پے مسجد اندر ماحول عجیب قسم دا ہو گیا انہاں چابیاں رکھیاں انہاں کہا نہیں ہون نہیں جانا صبح تسی مسجد جو اپنا سامان چکو مکان خالی کرو تے جاؤ وہ جدو بندے کرن ٹر گئے تے مولوی صاحب جنہ میرے کو آ گئے مینوں آ کے صبح فجر دی نماز تسی پڑھانی ہے میں تے نہیں پنڈ اس جانا میں تے راتوں رات سامان چک کے جا رہا چابیاں نے مسجد دی میں کہا نہیں تسی جاؤ رات کٹو صبح میں بھی آواں گا گل کران گے ہو جائے گا ٹھیک ماحول اگر رون لگ پے میں کہا کی ہویا ہے آندہ نے بڑے غلط جملے مینوں بولے نے میرے پیچھے نماز پڑھدا رہا بڑے غلط جملے بولے مینوں بڑے گراں گزرے میں بڑا پریشان ہویا امام نال انج تے نہیں کسی نے بھی کرنا چاہیے میں کہا کی آکھیا انہوں نے بس دسن والی گل نہیں انہیں بڑے عجیب قسم کے جملے کسے میں کہا چلو کوئی گل نہیں پھر بھی تسی چل کے اوتھے آرام کرو رات کٹو تو صبح انشاءاللہ گل کریں گے انہوں نے کہا نہیں تانوں میری عزت کا احساس نہیں چشتی صاحب عزت ہو کے کیڑی گل ہے میری اکھاں وچ بھی آنسو آ گئے میں کہا ملا جی انہاں تانوں پتھر تے نہیں مارے انہاں تواڈے راہاں وچ کنڈے تے نہیں کھلارے انہاں باہر نکل کے آوازاں تے نہیں کسیاں انہاں تانوں دھکے تے نہیں مارے میرا نبی کنڈیاں دی چوبل لے کے بھی دین بیان کری جا رہا میرا نبی کنڈیاں دی چوبل لے کے بھی اسلام دی آپ یاری کر رہے ہیں میرا نبی دھکے کھا کے بھی حضور پھر سنبھل کے کھڑے ہو گئے رب دیا صفتاں بیان کر کے پتھر مارن والیاں نو ہدایت دے رہے نے وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعائیں اکثر کہیں لا مثال ایسی شرافت تو ایسی ہو کہیں لا مثال ایسی شرافت اور جو پھر یہ تذکرہ کیتا نا میں پھر مولوی صاحب تھوڑے جس سمجھے پھر صبح اتھے میں کیا لات انشاءاللہ پھر قابو بچ کر لے گال بات ہوئی معافی بھی دعائی اس بیوقوف نے جڑا عمل کیتا سی تو کیا معذرت کر حضرت صاحب علماء نال بدتمیزی نہیں کری دی ایسا جملہ نہیں بولی دا جی دنال کدلے بندہ ایمان ہی نہ اپنا ضائع کر بیٹھے تے کدلے کفر دی موت وچ نہ ٹر جائے اس واسطے علماء دا ادب و احترام قدر حیا رکھو تاکہ جدو موت آوے تے ایمان دی حالت وچ آوے تو میری سرکار جی تو طائف دی وادی جو سرکار آئے نا واپس تے گھر وچ ایک شہزادی سی چھوٹی جی عمر پتہ کون مخدومہ کائنات نور نظر مصطفیٰ جناب سجدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ فاضلہ ساجدہ عالمہ معلمہ شاہدہ شاکرہ نجرہ صدیقہ عتیقہ حافظہ کاریہ سائمہ نور نظر مصطفیٰ جناب سجدہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا اے جڑا میں پڑھیا نا سلام اللہ علیہا معصوم سمجھ کے نہیں اپنے عقیدے تے نقطہ نظر دے مطابق محفوظ سمجھ کے رضی اللہ تعالیٰ عنہ پڑھو پھر بھی جائز سلام اللہ علیہا پڑھو پھر بھی جائز لیکن محفوظ سمجھ کے پڑھو حضرت مخدومہ کائنات دی عمر بڑی چھوٹی تے جدو سرکار پاک دے کپڑیاں تے خون ویکھیا تے قدمہ چو خون پیندا ویکھیا تے اکھاں چو خون اکھاں چو انسو نکل آئے تے بھاج کے نا انج حضور نو جا کے جپا مار لے تے رون لگ پیا میری سرکار نے اٹھایا مخدومہ کہندیاں نے بابا کیوں ایسے علاقے چ جاندے ہو جتھے لوکاں نو تہاڈی قدر کوئی نہیں پہچان کوئی نہیں میرے نبی نے کو کی فرمایا اے زہرا میں اپنی
مرضی نال نہیں جاندا میں اللہ دی مرضی نال جانا کائنات دے مسلمانوں ذرا توجہ دیا جی وقت گزردا گیا فتح مکہ والے دن حضور کعبے دی دیوار نال ٹیک لگا کے بیٹھے نے ایک صحابی آکھی آمدے سنا او جڑے طائف دی وادی دے لوگ وہ سارے آئے نے سرداران پہلا ملنا چاہتے نے حضور فرمایا بلوا لو غلام گیا چلو بھائی حضور بلا رہے جائے انہاں کیا سرداروں پہلا تو جاؤ سلوک چنگا ہوئے مگروں نہیں سارے ٹر جاواں گئی پہلا تو سردار آئے حضور دے کول آکو نہ ہاتھ بننے حضور اٹھ کے کھلو گئے ہاتھ کھولے سینے لا لیا انہاں کیا کلمہ پڑھاؤ حضور نے کلمہ پڑھایا مگروں نہیں سارے آگے سب نے کلمہ پڑھ لیا ایک صحابی کہتے سونیا انہاں نوی سینے لایا نہیں جنہ رامج کنڈے کھلارے پتھر مارے دکے مارے میرے نبی نے فرمایا اے میرے غلاماں جے میں سینے نہ لاواں تو پھر کون لائے گا اللہ نے رحمت للعالمین بنا کے بھیجا ہے شاعر نے بڑے کمال دی ترجمانی کر کے خوب آکھی ہے آسیہ گناہگار ہو شکر دے سجدے ادا کرو سب نسینے لانے والا آ گیا سب نسینے لانے والا حضرت علامہ ماسٹر خضر حیات صاحب دی فرمائش ہوئی میں مد نظر رکھ رہا بس سمیٹنا بھی چاہنا انہاں دی حکم نامے دی بس تمیل کرنی ہے منو تے توانو سجنوں دین لبا ہے سستا نہ کھلونا پیا ہے نہ راتاں نو جاگنا پیا ہے نہ اڈیکنا پیا ہے ہائے اے دی قدر پوچھنی آ ذرا تاریخ مکہ پڑھ میرے نبی نو کافرہ نے کنیاں تکلیفاں عزیزتاں دتیاں میرے نبی نے ہر پریشانی دا سامنا کر کے اسلام دی آبیاری فرمائی اے دی قدر پوچھنی ہے اس بلال نو پوچھ جڑا محمد دے ناتے مارا کھا کے بھی آندہ سی بوٹی بوٹی بھی کر دے ہو تو یا محمد پھر بھی نہیں چھڑنا اے دی قدر پوچھنی ہے تو پھر کربلا وچ اس عظیم ہستی کو لو پوچھ جن نے انج 6 ماہ دا پتر لے کے ہتھاں تے رکھ کے تے کدی مالک دے نال گلاں کر کے آندا ہے لے کے چلنا ہن تے راضی ہے نا ہن تے راضی ہے نا ہے جڑا کربلا دی زمین وچ آ کے 6 ماہ دا پتر بھی اسلام تحفہ دے رہے ہیں تحفہ دے رہے ہیں تسی سمجھے ہی نہیں کون دے رہے ہیں مولا حسین اچھی بولو مولا اس میں حسین دیرا دب کے بولنے اچھی بولو مولا انج نہیں ہو اچھا پچھلے بندے بھی بولو مولا میں نہیں تو انہوں ویندہ پیا حسین نو تے پتہ ہے نا میرا غلام کیڑا کیڑا بولن رہے ہیں رب نو تے پتہ ہے نا میرے حسین دی محبت والا کیڑا بولن رہے ہیں اچھی بولو مولا میں چاہنا درہ 5-7 دفعہ تو ہٹیاں زبانہ تو اس میں حسین ایک بڑا پکیزہ نہ ہے بیان کر لو عام جنا نہیں اے او بے جدی ولادت دی خبر جبریل نبی کو لے کے آیا ہے او دا نام مولا حسین ہے اس میں حسین تسا بولنے اچھا بولنے او دا نام مولا حضر بھی سارے نہیں بولے جوان بولو ہن تسا بولنا تو میں کہہ جانا نہ بولو تو ایتے چھوڑ کے چلا جائے گا اس میں حسین وہی بندہ پڑھ سکتا ہے جیدی اندر بھی حسین پار بھی حسین جیدی ولادت دی خبر جبریل لے کے آیا ہے اوہ بولو او دا نام مولا اوہ لا جنوں گردی
رسول نے آپ دیتی ہے او دا نام مولا حسین ہے جیدے کان وچ اذان نبی نے آپ پڑھی ہے او دا نام مولا حسین ہے او اذان نہیں پڑھی جڑی 3 ٹائم پڑھی جاندی ہے او اذان پڑھی جڑی پوری دنیا دے 5 ٹائم پڑھی جاندی ہے او لوکاں جیدے کان وچ اذان رسول آپ پڑھی ہے او دا نام مولا حسین ہے جنہوں نبی نے اپنی زبان چسائی ہے او دا نام مولا ہاتھ بھی ایتھے سینہ بھی اچھا اس میں حسین وچ نعرہ مار دیا جانا ہے جنہوں نبی نے زبان چسائی ہے او دا نام مولا حسین ہے او جدی زبان رسول نے آپ چوسی ہے او دا نام مولا حسین ہے جنہوں نبی نے اپنے کندھیاں تے بٹھا کے اپنی زلفاں پکڑا کے آکھیا لے شہزادیا اج جدھر تو موڑے گا تیرا نانا آج ادھر ہی مڑ جائے گا او دا نام مولا حسین ہے او جن نے کربلا مسایا ہے او دا نام مولا حسین ہے جن نے اکبر کو آیا ہے او دا نام مولا حسین ہے جن نے سجدے نظرانہ دیتا ہے او دا نام مولا حسین ہے جن نے زید نوک تے چڑھ کے پھر قرآن سنایا ہے او بولو او دا نام مولا یا حسن یا حسین یا حسن یا حسین حضرات بس آخری بات کر رہے ہیں توجہ دیا جائے منو تے تینو دین بڑا سستا لگ گیا سجنا پھر بھی آج دین دارہ تو گلیاں چکے ہیں تے پھر تیری عقل تے ماتم کیتا جا سکتا ہے لیکن اس دین دی آبیاری ویخ رسول اکرم تو لے کے نواسیاں تک کیویں دی حفاظت بھی کیتی تینو پروان بھی چڑھائی کربلا دی زمین تبدہ ہویا ریگستان اوہ دنیا والے ہو کل کنبہ قبیلہ قربان ہو گیا ہے میرے امام علی مقام خیمے میں چاہے نہیں اگے شہر بانو حضرت شہر بانو جناب امام زین العابدین گفتگو پیاں کر دیا نہیں میرے امام نے فرمایا نہیں شہر بانو کیڑیاں گلنا پی کرنی ہے اندھی آقا حسین بیمار آبد ہوش میں چاہے علی اصغر دا بیا پوچھ دے میرے امام نے فرمایا نہیں شہر بانو چھوڑ دے گلہ تیاری کر تیرا حسین چلائی اے حضرت امام نے جدو ہے آکھیا شہر بانو دی ہاں نکل گئی اے قریب ہو یانے ہاتھ بن کی آندی نے آقا حسین تسی ٹر جاؤ گے میں کدھر جاوانگی آقا جنہ دیاں اجڑ جاندیاں نے ماں پہ آکے دیاں نو لہ جاندے نہیں آقا جنہ دے ماں پہ نہ ہون ویر آ جاندے نہیں آقا ویر آندے نہیں ہائے ساڑے ہوندیاں ساڑی بہن کیوں رو گئی آقا ویر لہ جاندے نہیں جنہ دے براوی نہ ہون اوہ عورت پترہ دے سر دے زندگی بسر کر دیئے آقا میرا دے پتر بھی کربلا وچ ٹر گیا ہے میرا ویر بھی کوئی نہیں ماں پیاں دی خبر کوئی نہیں لوکاں دیا جد اجڑن دیا تے ٹر جان دیا نے بیٹے میں اجڑی نمانی کس پاسے جاواں نہ سورے نہ پیکے حضرت نی گل بھی ہوندی او تو سجدہ زینب آ جاندیاں نے نی بابی شہر بانو کی ہویا
حضرت شہر بانو آندی آنی اے سجدہ زینب منو چھوڑ اپنے ویر دے قریب ہو تیرے آخری ویر بھی جا رہی آئی اوے لوکو برہا دے ایک نہیں بولدا پر جی دے بارو بار کربلا وچ سارے ٹر جان اوے شالا مرن نویر کسے دے تے نہ ہونن مانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا ساڑھے گجرہ والے دے اندر 4 برات ایک گڑی جی سوار ہو گئی اپنی کار وچ پنڈی گئے نے واپس جیلم پول تو نیچے اترے ایکسیڈنٹ ہو گیا 3 برات ہے تے مر گئی ایک بچ گیا لاشاں انہاں دے گھر آئیاں گھرہم بچ گیا چند دنوں بعد میں فاتحہ پڑھن گیا اور میں ویکھیا انہاں دیاں 2 بہناں کملیاں ہو گئیاں کنداں لگ کے گلاں کرن ٹکرا پیا مارن مینوں بچیاں دے والدین کہن لگے چشتی صاحب انہاں نوں تسلی دیا جے میں کیا دیو صبر کریا جے اللہ دی رضا ہے آدھیاں نے چشتی صاحب لوکاں دا ایک برا ٹر جائے نہیں بولدا 3.5 مر گئے نے اور میں کیا دیو شکر کرو ایک بچ گیا جے ذرا کربلا نو پڑھ لو اور زینب دا تے ایک بھی نہیں بچیا سارے ٹر گئے اور میں کیا بچیا صبر کریا جے اوے دنیا والیو سجدہ زینب دا آخری ویر بھی تیاری کر کے جا رہے ہیں داستان بڑی طویل ہے میرے امام نے فرمایا اے زین العابدین جی بابا فرمایا پپھو تے ماما دے پردے دا خیال رکھی جی بابا اے میری ننی جی سکینہ ہی اے نجدیمی دے احساس نہ اڑ گئی اوے دنیا والیو بچڑی بول کی آندی ہے بابا او شریعت دیا علم بردارا ذرا جاندیا جاندیا اے دے دستا جا لوکی یتیم کنو کہیں دینے اور میرے امام دی ہاں نکل گئی ہے اور میرا امام بیٹی نو سینے لا لیا ہے فرمایا شہزادی سکینہ صبر دا دامن نہیں چھڑنا تھوڑی دیر تو بعد لوکی تینوں یتیم آکھن گے میرے امام تسلی دے کے صبر دے دلاسے دے کے امام کربلا ول گئے حضرات امام حجت واسطے خطبہ دیتا یزیدیاں نے آکھیا حسین یہ جان بڑی چیز ہے جان بچا لو امام نے جواب دیتا حسین کو حکم ہے اسلام بچا لو واہ حسین دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا واہ حسین تو نے مرنے کو جینا بنا دیا آج سید حسین دی شہادت دا صدقہ ایک مسلمانہ دا فوجی سرحدہ تے کھلو کے اپنے ملک دی حفاظت کر کے کہہ رہے ہیں لوگو جنہ ایمان دی حفاظت کی سی وہ کربلا وچ ٹر گئے جنہ پاکستان دی حفاظت کی ہے وہ سرحدہ تے کھڑے ہو گئے انہاں دے اندر اے جڑا جذبہ شہادت ہے اے میرے سید حسین تے حضرت سید الشہداء امیر حمزہ دی تفیل رضی اللہ تعالی عنہ اللہ تعالی من تو ہنوی جذبہ جہاد اور جذبہ شہادت ساڑے اندر اللہ پیدا فرمائے وما علیہ الا البلاغ